الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. وقال النبي صلى الله عليه وسلم: من سب أصحابي فعليه لعنة الله. أو كما قال النبي صلى الله عليه وسلم: آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. درود پڑھو سب. حضرات محترم، قرآن پاک دی جڑی آیت مبارکہ میں تسوں حضرات دے سامنے تلاوت کیتی ہے، اس دے اندر اللہ تبارک و تعالی نے
اپنی اور اپنے حبیب دی اطاعت دے بعد چار بلند مقامات والے انہاں لوگوں کا تذکرہ کیتے کہ اللہ دے ہاں انہاں دے درجے اور انہاں دے مقامات کو بھی کوئی نہیں پہنچ سکتا. انہاں چار وچوں دو اوہن کہ جنہاں کو جو بھی مقام اور جو بھی درجہ ملے وہ وہبی ہے اللہ دی طرفوں عطا کردہ ہے. اس دے اندر انہاں دا ذاتی کوئی عمل کوئی دخل نہیں. محض اللہ دی عطائے اللہ دا وہب ہے. اور دو اوہن کہ انہیں کو مقام اپنی محنت اپنی کوشش اپنی سعی اپنی عبادت اپنی ریاضت اور اپنی محنت شاقہ دے نال مل دے. جتنی محنت اتنا مقام زیادہ، جتنی کوشش اتنا مقام زیادہ. لیکن ولوی جتنی کوشش کر گھنن جتنی کاوش کر گھنن جتنی سعی کر گھنن وہ مقام وہبیت کو نہیں پہنچ سکتے کہ جو اللہ دا عطا کردہ ہے عبادت دے لحاظ نال. ایک قسم والے لوگ جتنے زیادہ ودھن پے لیکن وہب دے مقام کو نہیں پہنچ سکتے. وہبیت دا مقام اللہ نے پہلے نمبر تے نبوت کو عطا فرمائے اور دوسرے نمبر تے صحابیت کو عطا فرمائے. بھائی نعیم الدین میری طرف توجہ کریں. نبوت یہ وہبی مقام ہے، یعنی اللہ دی مرضی جے کو عطا کر دے جے کو دے دے اودے وچ نبی دی ذات دی اپنی محنت دا کوئی تعلق نہیں کہ کوئی بندہ محنت کرے کوشش کرے عبادت کرے ریاضت کرے نوافل پڑھے روزے رکھے تہجد پڑھے دن رات تلاوت کلام اللہ کرے تے آکھے اے کر کے تے میں نبی بنوے سا نہیں بن سکتا نہیں ہو سکتا. کیوں؟ اے وہبی مقام ہے اللہ دی طرفوں عطا کردہ مقام ہے.
کہ اللہ جے کو چاہ دے ان کو چن گھن دے اور چن کے ولا ان کو مقام نبوت عطا فرما دے. تو جیویں نبی اللہ دے چنے ہوئے لوگ ہیں کہ اللہ نے انہیں کو چن کے خود آپ تاج نبوت انہاں دے سر تے سجائے. ایویں صحابیت جڑی شے ہے صحابی اے بھی وہبی شے ہے وہبی شے ہے عطائی شے ہے کہ جے کو اللہ نے اس زمانے دے اندر اس دور دے اندر جیڑا نبوت والا دور ہا نبیاں والا دور ہا اس دور دے اندر پیدا کر کے وط انہاں کو صحابیت واسطے چنگی دے. صحابی واسطے بھی محنت دی ضرورت نہیں. صحابہ جڑے ہیں انہاں کو دن قیامت دے اعمال دے ترازو وچ نہ تولیا ویسی. نماز روزہ حج زکوٰۃ صدقات خیرات اس ترازو دے اندر نہ تولیا ویسی بلکہ محض نسبت نبوت دے نال کہ انہاں دی جو نسبت ہو گئی ہے نبوت دے نال ایمان کیا نگاہاں نال نبوت کو دیکھ گدے نبوت دا عکس انہاں دیاں نگاہاں دے اتے پے گئے. بس میرے دوستو میرے بزرگوں یہ نسبت ہی اتنی بڑی ہے کہ صحبت نبوت دی مل گئی ہے. اندے واسطے نماز روزہ حج زکوٰۃ صدقات خیرات جہاد یہ چیزاں ایویں ہیں جیویں سونے تے سہاگا. ورنہ بہت سارے احادیث دے اندر آئے کہ بہت سارے ایسے صحابہ ہیں کہ جڑے تلواراں دی چھاں تلے ایمان گھننا ہیں. تلواراں دی چھاں تلے ایمان گھننا ہیں میرے آقا تے نگاہ نبوت پئیے اور اس نے بعد اسی میدان دے اندر شہادت دا مقام پا گئے دنیا تو رخصت ہو گئے. میرے دوستو میرے بزرگوں حضور پر نور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جے دنیا تے جنتی انسان دیکھنے ہوں من انہاں کو دیکھ گنے. حدیث پاک دے اندر ایک واقعہ دے کہ میرے آقا امام الانبیاء فخر کائنات تاجدار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ طیبہ تو باہر عوالی دے اندر علاقے دے اندر ودن تھائے کہ ایک اونٹنی تے سوار دیہاتی بدوی شخص آئے اور اپنی اونٹنی دے اتے او مدینہ طیبہ دی طرف چلے آندے. حضور علیہ السلام کو دہ دے اس جنگل دے اندر تے رستہ پوچھ دے آدھے میاں اے شخصا میں کو مدینے دا رستہ نسا. میرے آقا نے فرمایا لگ دے بہر کو لو آ رہے ہیں. آدھے جی ہاں بہر تو آ رہی ہیں. کیوں مدینے بجنا چاہ دے؟ آکھن لگا کہ میں سنے می اتھا ہی ہستی ہے جیدہ نام نامی اسم گرامی محمد الرسول اللہ.
میں انہاں دی زیارت کرنا چاہتا اور انہاں دا کلمہ بھی پڑھنا چاہتا. میں لمبا سفر کیتے بھی کئی دن کئی ہفتے میں گم ہو گئے. میں جنگل دے اندر رستہ بھول گیا ماریا واریا ودا تے مدینہ ودا تلاش کرنا. میرے آقا نے جب ایدی کیفیت دیٹھی حضور علیہ السلام نے فرمایا او میاں بدوی شخص او دیہاتی شخص جے محمد دی تو تلاش دے اندر ہیں اگر او تے کو ہی جنگل دے اندر مل ونجل اسے مقام تے مل ونجل تب ول کیا ہو سی یادے اس تو بڑی تا خوش نصیبی کوئی نہیں ہے. حضور علیہ السلام نے فرمایا اے بدوی شخصا اے عربی شخصا جے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تلاش دے اندر تو ایک عرصے تو جنگل ودا چھڑے دے راہ ودا بھول دے تے وط لب دے او میں محمد تیرے سامنے موجود ہوں. حدیث پاک دے اندر آن دے جب حضور علیہ السلام نے فرمایا کہ میں ہی محمد الرسول اللہ اے بدوی اے عربی اپنے اٹھ دے اتوئی میں اچھلے کڈے اچھا ہوئے وط والا اٹھ دی جناب کنڈ دے اتے آئے وط اپنے اٹھ دی زمام تے مہار پکڑ کے کدیں حضور علیہ السلام دے سجوں آویں دے کدیں کھبیوں آویں دے کدیں سامنے کولو آن دے کدیں پچھو کولو آن دے اور اپنے اٹھ کو ایویں گھومیں دا میرے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دے قریب آن دے خوشی کل جو اچھل دے تے اتوں زمین تے آوے دے ڈھائے وے دے ڈھاندا سر دے بالے گردن دے بالے جو ہی زمین دے اتے گردن دے بل آدھے اے مڑکا ترٹ دے این دے اتے کب کبھی تے لرزہ تاری ہوئے دے میرے آقا دہدن کہ جوان دی گردن ترٹ گئی ہے. حضور علیہ السلام جلدی اکھاؤں دن قریب تھی کہ این دا سر چاہ کے حضور علیہ السلام جھولی دے اندر رکھ دن اے آخری نگاہ حضور علیہ السلام تو دے دے اور سائیں دے رخ انور کو دیکھ کے اٹھائیں اپنی جان آفری دے سپرد کر دیں گے. میرے آقا دی معیت دے اندر جڑے صحابہ حضور علیہ السلام نے انہاں کو فرمایا او میرے پیارے ساتھیو او میرے پیارے صحابہ اگر دنیا دے اتے کہیں جنتی انسان کو دیکھنا ہوئے تو اس بدوی عربی کو دیکھے جاؤ. حدیث پاک سنی میں غور فرماؤ کہ اس آمن والے بدوی عربی دیہاتی بندے کو جو ہونے نسبت نبوت حاصل ہوں گے کہ حضور پر نور صلی اللہ علیہ وسلم دے رخ انور تو ڈٹھے سی صدق نیت دے نال اور میرے آقا کو دیکھ کے خوش تھیندا ایویں اٹھنی تو ڈٹھے تے اٹھائیں وفات پا گئے تے میرے آقا نے آخر وقت دے اندر ایندا سر اپنی جھولی مبارک دے اندر رکھے. میرے دوستو میرے بزرگو نہیں کو نماز دا موقع ملے نہ روزے دا موقع ملے نہ حج دا موقع ملے نہ زکاة دا موقع ملے نہ صدقات دا موقع ملے نہ اور کہیں عبادت دا موقع ملے لیکن حضور جنت دی بشارت دے دے پین. ٹھیک ہے نا؟ تو مقام صحابیت جڑا ہے اے وہبی شے ہے عطائی شے ہے کہ اللہ جے کو چاہے عطا کر دے وے این دے اندر محنت دا کوئی عمل دخل نہیں ہے. جی میں نبوت وہبی چیز ہے
اللہ جے کو چاہے عطا فرما دے وے، جے دے سر تے چاہے نبوت دا تاج رکھ دے وے، ایویں صحابیت بھی وہبی شے ہے، اللہ جے کو چن گھنے جے کو چاہوے عطا فرما دے وے، ان دے اندر محنت دی کوئی ضرورت نہیں ہے۔ جبکہ ولایت جڑا تریجا مقام ہے، چوتھا مقام ہے، تریجا مقام شہادت دا ہے، ولایت جڑا چوتھا مقام ہے، ایندے واسطے فرما کوئی بھی بندہ ہے، تسا ہو میں ہاں، داڑھی والا ہے غیر داڑھی والا ہے، نماز پڑھ دے نہیں پڑھدا، اللہ دا قرآن آہ دے کہ وہ میرا ولی ہے، وہ میرا کیا ہے؟ ولی ہے۔ تسا حیران تھی من لگ گئے ہو کہ اساں کی میں ولی ہے، داڑھی منا کی میں ولی ہے، جے نماز نہیں پڑھی وہ کی میں ولی ہے۔ اللہ دا قرآن دے کہ اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور، بے شک او بندہ اللہ دا ولی ہے، اللہ ولی الذین آمنوا، جڑا اللہ تے اون دے حبیب دے اتے ایمان گھننا ہے، او اللہ دا ولی ہے۔ اللہ دا کیا ہے؟ ولی ہے۔ قرآن آکھ رہا ہے اگو ہن درجے جیدی جتنی محنت تھوڑی او کم درجے دا ولی، جیدی جتنی محنت زیادہ او اعلیٰ درجے دا ولی، عرفہ درجے دا ولی، بلند مقام رکھن والا ولی۔ جناب سیدنا امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ کوفے دے بازار دے اندر جارین، کہیں بندے نے جٹھے کہ جناب اے ابو حنیفہ جا رہے ہیں، نعمان بن ثابت جا رہے ہیں، او بھائی بندے کو آدھے میاں اے تے او شخص ہے، اے او بندہ ہے جڑا عشاء دے وضو دے نال صبح دی نماز ادا کریں دے۔ امام صاحب رحمت اللہ علیہ نے ایک گل سن کی دیئے تے ذہن اچ خیال کیتے کہ لوگاں دا میرے متعلق گمانے، لوگاں دا میرے متعلق اے زعم اے خیال ہے کہ میں عشاء دی وضو دے نال صبح دی نماز ادا کرنا، حالانکہ میں تا ایویں نہیں ہوں، میری کیفیت ایویں نہیں ہے۔ بے شک میں راتی عشاء پڑھدا ول سموینا ول تہجد ویرے اٹھدا، لیکن وقت بھی لوگاں دا میرے متعلق اے خیال جو ہے بس دل دے اندر ٹھانی نے نیت کیتی نے، اسے دن تو لے کے 40 سال تک آپ رات کو بستر دے اتے نہیں ستے، راتی قیام کریں دن سجدے کریں دن، 40 سال تک عشاء دے وضو دے نال صبح دی نماز ادا کیتی نے۔ کتنے سال؟ 40 سال تک۔ رمضان مبارک دا مہینہ جو آندا ہو، صبح تو لے کے شام تک اللہ دے قرآن دی تلاوت کرے دے ہن۔ بہت سارے راویین نے لکھے کہ ماہ رمضان المبارک دے اندر حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ 3 ختم قرآن دے کرے دے ہن۔
ٹھیک ہے نا بھائی؟ ہن وہابیت تے کسبیت دا فرق تو کو دسی ونجا. صحابہ وچ بڑے بڑے عبادت گزار صحابہ گزرن، بڑے بڑے ریاضت کرن والے صحابہ گزرن، لیکن کسی صحابی دے متعلق یہ بات مشہور نہیں کہ انہوں نے 40 سال تک عشاء دے وضو نال صبح دی نماز پڑھی ہوئے، لیکن لکھاں امام اعظم ابو حنیفہ جیسے ہومن حضور دے کہیں ہک ادنا درجے والے صحابی دی شان دا مقابلہ نہیں کر سکتے. ولایت کسبی شے ہے، محنت نال جتنی محنت زیادہ تھی دی ویسی اتنا مقام ودھدا ویسی، درجہ ودھدا ویسی. اللہ پاک قرآن دے اندر آدے میرے او بندے جڑے راتاں کو اپنے پہلو بستریاں کولو علیحدہ رکھ دین، فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما. او لوگ جڑے رات گزرے دن کیویں گزرے دن، سجدے کریں دن، قیام کریں دن، سجدے کریں دن، قیام کریں دن، انہاں دے پہلو بستریاں کولو علیحدہ ہوندن. میرے دوستو میرے بزرگوں، ولی تے اللہ دا ہر بندہ ہے، لیکن مراتب علیحدہ علیحدہ ہیں، مقام علیحدہ علیحدہ ہیں، درجات علیحدہ علیحدہ ہیں. حضرت معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ بہت بڑے بزرگ گزرن اللہ دے، ولی گزرن اللہ دے، ہندوستان دے شہر دے اندر آ کے ڈیرا لائنے ایک ٹیلے دے ہوتے ٹبے دے ہوتے آ کے اللہ اللہ دا ذکر شروع کیتے نے، ضربہ لاون شروع کیتی ہے، کلے آئین جب اللہ دا ذکر صدق دل دنال کرنے بیٹھن، ہندو جمع ہو گئے، سکھ جمع ہو گئے، اللہ کو نہ منن والے جمع ہو گئے، آپ برابر اللہ دا ذکر کر رہی ہیں. جرلے آنکھ کھولی نے چاروں طرف لوگ جمعین، سجے نگاہ کر کے اللہ دی ضرب لائنے اے لوگ کلمہ پڑھن لگ گئے، کھبے نگاہ کر کے ضرب لائنے اے لوگ قبول اسلام کرن لگ گئے. سامنے نگاہ کی تھی نے ول پچھا نگاہ کی تھی نے تے لا الہ الا اللہ دی ضرب لائنے. اللہ ان ساریاں کو دین اسلام دی دولت کا نے مالا مال کر دیتے. مسلمان ہو گئے. ہن حضرت نے فرمایا مسلمان دیوتے اللہ دیاں کچھ عبادات فرض ہیں، کچھ واجب ہیں، کچھ نفلی ہیں. سب تو بڑی جڑی عبادت ہے وہ اللہ دی نماز ہے. تے نماز دے واسطے فرمایا ورکعوا مع الراکعین. افضل نماز جڑی ہے وہ با جماعت نماز ہے. کلی نماز بے شک ہووے دیئے ادائیگی فرض دی حد تک، لیکن جڑی افضل نماز ہے، جڑی اعلیٰ نماز ہے، فرمایا او با جماعت نماز ہے. جن دی ساڑھے ہاں اہمیت نہیں ہے. اساد خیر گزر گئی سو گزر گئی، لیکن صحابہ کرام کو جنہوں کو اہمیت ہے نماز معلوم ہے. ایک صحابین انہاں اپنا گھر مسجد نبوی تو دور بنائے، مسجد نبوی تو دور بنائے. میں صحابیوں نے گوا دن میاں اتنا حضور دے قرب چھامیں
نیڑے ہاویں وہ تے میں جائے نہیں ماردا سنے بھی میرے آقا نے فرمایا کہ جیڑا بندہ جتنے زیادہ قدم چل کے مسجد دو آسی ان کو میری قربت بہت زیادہ نصیب ہوتی. میں گھر دور بنائے می تاکہ میں اتھوں زیادہ قدم چل کے تے حضور دی خدمت چاہواں. نیتاں دیکھو نا، پروگرام دیکھو صاحب. تو حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ نے نو مسلم لوگوں کو آکھیا میاں ایویں کرنے نماز پڑھنی ہے تے با جماعت پڑھنی ہے اندے واسطے مسجد دی ضرورت ہے. مسجد بنے ہیں وہ آکھن لگے ٹھیک ہے جناب کون بنے سی تساں ہی بنے سو. تیار ہو گئے فقیر اللہ دے کہ مسجد بناؤں. کوئی جناب والا مزدوری واسطے تیار ہو گئے، کوئی مستری پونے واسطے تیار ہو گئے، کوئی ریت گدی آندے، کوئی جناب مٹی گدی آندے، کوئی گارا تیار پیا کریں دے. اللہ دے گھر دے بڑاون دی تیاری پہ کریں دے. میرے دوستو میرے بزرگوں اے مسجد بڑاون نبی دی سنت ہے. کی دی سنت ہے؟ حضور پر نور صلی اللہ علیہ وسلم جل میرے آقا نے مدینہ طیبہ دی اندر سب تو پہلے مسجد نبوی دی بنیاد رکھیے. صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین آدن کہ جتھاں اسا مزدوراں دی صف دی اندر اپنے نام لکھوائن اتھائیں حضور علیہ السلام نے مزدوراں دی فہرست دے اندر اپنا نام نامی اسم گرامی لکھوائے. صحابہ آدن سارے وچوں جتھاں لوگ ایک ایک پتھر چاہ کے گھننا نیال دو پتھر چاہ کے گھننا نیال میرے آقا علیہ السلام اتھاں ترائے تے چار پتھر چاہ کے مزدور بن کے تے مسجد نبوی دی تعمیر دے اندر خود آپ حصہ گھندے رہ گئے. تو حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ مسجد بناون دا پروگرام بنائے. لوگ مزدوری پہ کریں دن. راجے کو اطلاع ملیے کہ جناب کوئی اللہ دا ولی آئے نیک تے برگزیدہ بندہ اور وہ تیرے شہر دے باہر مسجد بنا رہی ہے. اسلام دا قلعہ تعمیر پیا کریں دے، بوٹے پیا لیں دے. انہیں اپنے مشیروں کو سجے یہ کیویں کیتا ونجے. انہوں نے مشورہ دیتا راجہ صاحب ہی میں کرو کہ یہ جڑے فقیر لوگ ان مسجد بناون والے مزدور مستری انہاں دے متعلق آرڈر کرو کہ اے ڈیہ کو تاری بیگار کماون ونگار کماون. جب سارا ڈی ونگار کرے سن شام کو تھک کے ہارے ویسن جب واپس اپنے پیر فقیر بزرگ کو لو ہمت ہی نہ ہو سی اٹھن دی تے جناب سم ویسن بس کم رک ویسی نہ اے اتھاں بہن جوگے ہو سن تے نہ مسجد بن سی. راجے کو تجویز بڑی پسند آئی. وہ آرڈر بھیج دیتا کہ انہاں فقیراں کو ساریاں کو پکڑ کے میری بیگار تے لاؤ. جڑا بندہ نہ آوے کٹو مارو بھجا دیو دوڑا دیو. انہوں نے ایویں ہی کیتا بیگار تے لا دیتا. ونگار بن گئی. سارا دن فقیر کماندے رہ گئے. شام کو حضرت دی خدمت آئین. حضرت پریشان فرماون لگے میاں ہون کیا تھی سی؟ آکھن لگے حضرت پریشان نہ تھی وہ ڈی کو راجے دی ونگار کماسوں تے رات کو اللہ دے گھر دی تعمیر کرے سو. کیویں کرے سو؟ اندھیرا ہے حضرت ڈیوے بلے سوں لالٹین بلے سوں ڈیویاں دی روشنی دے اندر لالٹینہ دی روشنی دے اندر خدا دے گھر دی تعمیر کرے سوں. حضرت فرمایا ٹھیک ہے. رات دے سمے دے اندر فقیر وینن تیل گھنا دن آ کے ڈیوے بلے دن شمع روشن کریں دن
لالٹین بلے دن تے اللہ دے گھر دی تعمیر شروع کر دین، جو مسجد بنے تے نماز با جماعت ادا کروں، مسجد بنے تے نماز با جماعت ادا کروں۔ راتی محنت شروع ہوئے، وہ بادشاہ کوئی طلاع دیتی نے کہ میاں اے فقیر تا کوئی جن لگ دن، انہاں دے اتے اسلام دی ایسی کوئی چادر چڑھیے، ایمان دی کوئی ایسی سپرٹ بھریے، سارا نہیں تو اللہ کم کریں دن، رات کو اللہ دا گھر بڑھیں دن۔ وہ اکھے اندھیرے وچ اکھے نہیں اے جناب لالٹینا بال کے، دیوے تے شمع بال کے تے جناب اللہ دے گھر دی تعبیر کرے دل۔ بادشاہ نے وقت مشورہ کیتے، مشیروں کو سجے، وزیروں کو سجے، میاں وہ تے ساری تجویز ناکام ہو گئیں گے کہ جناب وہ تے رات دے ٹائم خدا دے گھر دی تعبیر کریں دن، اللہ دے گھر کو بڑھیں دن۔ ہن کیا کیتا ونجے، ہن آ کے بادشاہ راجہ صاحب اے تے معاملہ آسان ہے، جتنے بھی بازار دے اندر دکاندار ہیں تیل والے، تیلی انہاں کو آرڈر کر دیو، اے فقیر جب تیل گھننا ون کوئی بھی بندہ انہاں کو تیل نہ دے وے۔ جب تیل نہ مل سی، چراغ روشن نہ تھی سن، دیوے نہ بل سن، لالٹینہ نہ بل سن، کم آپ رک وے سی، آرڈر پہنچ گئے راجے دا، تیل بند، فقیر وینن بازار دے اندر، تے لاک ڈاؤن تھیا کڑے، تیل کوئی نہیں جناب۔ وعدن میاں اتنے پیسے، وعدن پیسیاں دی بات نہیں، راجے دا ڈارے حکم ہے تیل نہیں دیونا، تیل نہیں دیونا۔ اے ولا تھکے ہارے، مسترب تے پریشان، نیویاں پائیاں ہوئیاں، سر جھکائے ہوئے، حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دی خدمت دے اندر آمدن۔ حضرت جی اکھے جی ہن تے اللہ دا گھر شاید اوکھا بنے، اکھے او کی میں جو راجے دا آرڈر پہنچ گئے، انہاں کو تیل نہ دو، اساں سارا بازار کھنگال مارے، سکو تیل نہیں ملیا، تے ہن چراغ کی میں بل سن، لالٹین کی میں روشن تھی سن۔ میرے دوستوں، میرے بزرگوں، حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے فرمایا، بیاں فقیروں تسا کلمہ کہ دا پڑھے وے، اکھے اللہ دا پڑھے سے اس کلمے دی ابتدا کیا ہے، اکھے لا کوئی الہ نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں، کوئی نفع نقصان دا مالک نہیں، کوئی عزت ذلت دا مالک نہیں، الا اللہ، مگر جو ہوں دے اللہ کول ہوں دے۔ فرمایا جڑا اللہ تیل کو بلڑ دی طاقت دیں دے، ہوں مالک کو طاقت قدرت ہے کہ او پانی کو بھی بلڑ دی قوت دے سی۔ ونجو فقیرو ڈیویاں دے اندر، لالٹینہ دے اندر پانی پا کے گھناؤ، تے میں اللہ دے حکم دے نال انہاں کو بال لینا۔ طاقت کے دی ہوندی ہے۔ اساں علماء دیوبند خادم ہیں، اسانا عقیدہ ایمان ہے، اساں معجزات دے بھی قائل ہیں، اساں کرامات دے بھی قائل ہیں۔ معجزہ نبی دے حد تے ظاہر تھی دے، کرامت ولی دے حد تے ظاہر تھی دیئے۔ ہاتھ نبی دا ہووے، طاقت میرے اللہ دی ہووے، پیغمبر دا معجزہ بنوے دے، ہاتھ ولی دا ہووے، طاقت میرے اللہ دی ہووے، ولی دی کرامت بنوے دی۔ اساں سمجھتے ہیں کہ انہاں کول تھیندا پئے، تھیندا اتھو پیا ہوندے، تھیندا اتھو پیا ہوندے، لیکن ہاتھ انہاں دا ہوندے۔ مجھے واسطے محنت دی ضرورت ہے، تسا محنت کرو، میں کراں، تجارت کرو، دکانداری کرو، ٹرانسپورٹری کرو، مزدوری کرو، لیکن ان دے اندر اگر دیانت، امانت ایک سب تو اول رکھو، ناپ تول ایک سب تو اول رکھو، وزنوا بالقسطاس المستقیم واوفوا الکیل والمیزان بالقسط،
اللہ نے جو قرآن دے اندر آکھے کہ القاسب، اللہ دے نبی نے جو اپنے فرمان دے اندر آکھے کہ القاسب حبیب اللہ، محنت کر کے کماون والا وہ میں اللہ دا دوست بنوے دے. کیا بنوے دے؟ میں اللہ دا دوست بنوے دے. اللہ دے نبی نے فرمائے جڑا اللہ دا دوست ہے وہ اللہ دا ولی ہے. شرط دیانت ہے، شرط امانت ہے، عقل حلال، صدق مقال، یہ پہلا درجہ ہے ولایت دا. عقل حلال تے صدق مقال، گال کرے سچی کرے، کوڑ نہ مارے، جھوٹ نہ بولے. اساں آدھے مولوی صاحب ساری تجارت جھوٹ دے بغیر چلدی نہیں، کوڑ نہ ماروں تو سودا وکدا نہیں ہے. ایویں نا، کوڑ نہ بولوں سودا نہیں وکدا. بھائی تو سب ویک کے تا دیکھو، اساں جو شروع تو اللہ دا توکل ختم کیتی بیٹھے ہیں، اللہ دا بھروسہ ختم کیتی بیٹھے ہیں، تو پیچھے ایویں حال ہے. لیکن جنہاں لوگاں دا اللہ تے توکل ہے، خدا تے بھروسہ ہے. میں حضرت خواجہ صاحب دی جڑی کرامت سنا رہی ہاں کہ انہوں نے آکھے بھی طاقت چونکہ اللہ دیے، تیل بلے پانی بلے. یہ ہوں تواڈے نال گڑھ مہاراجہ ہے، گڑھ مہاراجے تو شور کوٹ دے درمیان دریائے چناب وہدا پے. زندگی ساری گزر گئی ہے، بزرگاں دے کٹھے بھی میں ویندا ہمی اتھاؤں کہ ویلے گھوڑیاں تے کہ ویلے بیڑیاں دے اتے بہ کے تے شور کوٹ چلے ویندے آسے. ہن پل بن گئی ہے، سڑک بن گئی ہے. محنت کی تھی نے دریائے چناب دے آدھی دے وچوں کھو نکتے پین، جنہاں وچوں گیس بھی نکل دی پئی ہے، جنہاں دے وچوں تیل بھی نکلدا. یہ نزدیک کھڑے 60 کلومیٹر نہیں بندا. دریا دی آدھی دے وچوں اتو دریا چلدا پے، تلو تیل نکلدا پے، تلو گیس دے کھو نکتے پے. تو گیس ہے یا تیل ہے؟ محتاج کے دا ضرور بولو اللہ دا ہے. اللہ چلاونے تے اس اللہ دے اتے سارا بھروسہ او کامل ہوئے، یقین کامل ہوئے. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے ہر او ڈیوا، ہر او لالٹین، ہر او چراغ جے کو فقیر پانی نال بھر کے آئین، تر کر کے آئین، اللہ دا نا گھن کے تے جناب بالے نے بلن شروع ہو گئے. وہ تے جناب چرچا ہو گئے دہلی دے علاقیاں دے اندر، نظام الدین دے علاقیاں دے اندر کہ جناب او کوئی فقیر آئے، اللہ والا آئے، پانی کو بلے نہ پائے، پانی دے نال چراغ پہ بلدن، پانی دے نال دیوے پہ بلدن. گل راجہ تک وقت پہنچیے کہ جناب وہ فقیروں کو تیل تے نہیں ملیا، این کنے زیادہ ود کم تھی گئے. وہ تے پانی بال کے چراغ روشن کی تھی کڑن تے اللہ دے گھر کو بڑے دے پین. ول راجے نے میٹنگ سڈیے کہ ہون کیا کروں، ہون کیا کروں. انہاں کہ بس اور کوئی علاج کوئی نہیں ہے. وہ فقیر جڑا آئے نا، اللہ والا جڑا آئے نا، وہ رات کو جر لے سم ونجے، ڈیوٹی لاؤ اپنی سپاہ دی، ڈیوٹی لاؤ اپنے فوجیاں دی، جو اے ونجن تے جر لے او سم ونجے ستے ہوئے دی جھونپڑی کو بھالا ریون. جب جھونپڑی سڑوے سی اللہ دا ولی بھی سڑوے سی. اسے پروگرام دیتا انہوں نے اپنی سپاہ بھیجیے، فوج دے جڑے لوگن بنے ہوئے وہ بھی بھیجے نے. اللہ والا
نیک برگزیدہ بندہ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری انہاں دی جھونپڑی کو بھال آمنی نے انہاں کے آرڈر سا کو لکھ کے دو، حکم نامہ لکھ کے دو، اساں جو وینے پہنے فوجیاں کو انہاں نے راجے نے آرڈر لکھ کے دیتے کہ فقیر جب رات کو سو جائے تو اس کی جھونپڑی کو آگ لگا دو۔ آرڈر گھن کے چلے آئے، رات دے 12 دے قریب آئے، آ کے جھونپڑی دا دیکھن ٹاٹ لٹکیا ہوئے، دروازہ تے ہے کوئی نہ، ایویں آہستہ آہستہ کن اکھیاں دے نال ایویں درازہ وچوں جھانک کے ڈٹھے نے کہ ہن تے اللہ والا ستا پیا ہو سی، نیندر ہو سی، آرام دے اندر ہو سی، خراٹے پیا مریندا ہو سی۔ جب انہاں ڈٹھے تے اللہ والا چند صوفیاں دے نال اللہ دے حضور حاضر ہے اور قیام تے رکوع تے سجدہ کرے نہ کڑے، نماز اللہ دی جاری ہے، انہاں کے انتظار کرو۔ گھنٹا بھی لٹھے نے جو ہنے سم ویندے 1 بجے ودریچے وچوں دیکھن نماز مسلسل جاری ہے، 2 بجن وت ڈٹھے نے اوتے نماز جاری ہے، 3 بجن تھکے ہوئے کئی سپاہی آکھن لگے میاں کیوں دیر ہے، بس بھالاؤ، آکھن لگے نہیں راجہ دا آرڈر ہے کہ فقیر جب رات کو سو جائے پھر آگ لگانی ہے۔ 2 بجن 3 بجن 4 بجن حتیٰ کہ صبح ہو گئی ہے، اے واپس لوٹ گئے۔ راجہ پوچھے میاں لا آئے وے آگ، آکھن لگے نہیں، کیوں حکم عدولی کی تیوے، آکھن لگے نہیں حکم عدولی نہیں، اپنے آرڈر پڑھو، تُسا لکھے فقیر جب رات کو سو جائے اس کی جھونپڑی کو آگ لگا دو، اساں ساری رات کھڑے رہنے آئے، 1 گھنٹہ 1 منٹ پہرا دیتے سے، لیکن رات دا کوئی حصہ بھی فقیر اللہ والا ستا نہیں، بلکہ قرآن دی اس آیت تے عمل کرے دے ہوئے کہ والذین یبیتون لربہم سجدا وقیاما، کہ اللہ والے جرلے رات گزرے دن سجدے کریں دن قیام کریں دن سجدے کریں دن قیام کریں دن سجدے کریں دن قیام کریں دن، انہاں دیاں راتاں انہاں دے بستریاں تو ہٹ کے پہلوواں تو ہٹ کے اللہ دے حضور قیام تے رکوع دے اندر گزر دیاں۔ تو ولایت ایک کسبی چیز ہے کہ جیڑا بندہ بھی محنت کرے سی جا، جیڑا بندہ بھی محنت کرے سی، سارے کو لوگ تھیندی نہیں، دنیاوی غرض ہوئے تاسا دے دے ہیں کہ ایک بندہ جیڑا بازار دے اندر یا چوک دے اندر چوکی دار ہے، عموماً پٹھان لوگ آندن یا سالابی کوئی بندہ ہوئے، کتنی تنخواہ مل دیئے 10,000 یا 12 تو حد 15,000، اتنا ہی ہے، اس تو زیادہ کوئی نہیں۔ 15,000 بھی مل لے تو ایک رات دے کتنے بڑے 500، کتنے 500 دی خاطر تو ساری رات جاگن آسان ہے۔ بازیاں دے او جندرے ودا چیک کرے دا تے الٹے دا پلٹے دا ودا ہوں دے، ایویں نا، کیوں کیا ملنے 500 روپیہ 500 روپیہ 500 روپے واسطے اتنی محنت ہے تے آخرت بناون واسطے بولو 5 منٹ بھی سارے کو لو اوکھین بہو اوکھین، ٹی وی تے بہ کے موبائل تے بہ کے
وہ جناب والا ڈے رات گزر ونجے سویر تھی وے بھائی پتہ نہیں لگتا. لیکن اگر نماز واسطے تلاوت واسطے قرآن واسطے آکھیا ونجے جو تھوڑی جی محنت کر گنوں تو وہ سارے واسطے مشکل ہے بہو اوکھا ہے. مول صاحب کیا کروں تھکے ہارے ہونے ہیں, سارا دن کاروبار ہے, سارا دن تجارت ہے, سارا دن مزدوری ہے, سارا دن محنت ہے. میرے دوستوں میرے بزرگوں میرے آقا علیہ الصلوۃ والتسلیمات نے فرمایا بے شک بہو اوکھی گال ہے, بہو اوکھی گال ہے, لیکن جیڑا بندہ اگر اتنا کرے چاہ کہ عشاء دی نماز جلدی پڑھ گنے اس دے بعد فرض پڑھتے سنتا نفلی پڑھن دے بعد وطر نہ ادا کرے, سم ونجے آرام کرے تے وڈے ویلے آخری پہر دے اندر کہ جڑے ویلے صبح دی آزان آمنی ہو دیئے ان دے کولو 15 یا 20 منٹ پہلے یا آدھا گھنٹہ پہلے اٹھی کے تے اللہ جو توفیق دے وے 6 نفلی چا پڑھے 3 وطر چا پڑھے, 8 نفلی چا پڑھے 3 وطر چا پڑھے, یعنی وطر کو اپنی آخری نماز چا کرے. حضور علیہ السلام فرمیندن این دی ساری رات دا سمن بھی نوافل دے ثواب دے اندر لکھیا ویسی, این دا پوری رات دا سمن بھی آرام کرن بھی بستر دے اتے لیٹن بھی کسی چ لکھی سی نماز پڑھن دے حکم چ لکھی سی. جیویں تبلیغ والے بھائی یاد ہیں نا, میاں ارادہ کرو جماعت کرنی ہے 3 دیوارہ محنت کیتی سے وہ آئین 12 بندیاں دی جماعت بنائی نے, جماعت تیار ہو گئی ہے, پیسے جمع تھی گئے, بستر بھی آ گئے. ایک بندہ وہاں کہ میں ذرا گھروں تھی آما وقت آنا انہوں جماعت تیار ہے, وہ گھر گئے. اللہ واپسی دی مہلت نہیں دیتی, فوت تھی گئے. صحابہ کرام بھی میں دین واسطے نکل دے ہن, تو میرے آقا نے فرمایا دن قیامت دے یہ بھی انہاں دے کٹھے اٹھی سی جڑے اللہ دے رستے نکلے ہن. بھئی یہ نکلتا نہیں سکا, یہ تو گھر چلا گیا ہے, یہ تے گھر چلا گیا ہے. یہ مجاہد فی سبیل اللہ ہے جے جہاد دا مکمل ارادہ کیتے صدق نیت دے نال, صدق دل دے نال, پکا پختہ مصمم ارادہ, لیکن شرکت نہیں کر سکیا جہاد تے گھر گئے اتھیں بستر تے موت آ گئی ہے, فراش تے موت آ گئی ہے. حضور علیہ السلام نے فرمایا ای کو درجہ شہادت دا مل سی. کیڑا درجہ مل سی؟ شہادت دا مل سی کہ اینے تے اپنے آپ کو پیش کر دیتا ہے. حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ اتنیاں جنگاں لڑین کہ پورا وجود زخماں نال چور چور ہو گئے, لیکن موت بستر تے آئیے رومن لگن. صحابہ آدن کیوں رون دیو؟ فرمیندن ساری زندگی جنگاں لڑین اس نیت نال کہ اتھیں شہید تھی ساں, اج بستر تے مردہ پیاں. فرمایا خالد تسا حضور دو فرمان نہیں پڑھیا کہ جب میرے آقا علیہ الصلوۃ والتسلیمات نے فرمایا کہ مجاہد فی سبیل اللہ نے تو اپنا وجود اپنا جسم اللہ دے رستے دے اندر حاضر کر دیتا ہے, پیش کر دیتا ہے. ہن اگوں اودی مرضی ہے, اگوں اودی مرضی ہے. ہن جے اے بستر تے بھی وفات پیسی تا درجہ شہادت دا مل سی. مقام کس دا مل سی؟ شہادت دا مل سی. تو میرے دوستو میرے بزرگوں میں نسم نبوت ولایت, نبوت وہ بھی چیز ہے, صحابیت وہ بھی چیز ہے, لیکن ولایت اور شہادت یہ کسبی چیزیں ہیں. یہ محنت دے نال
کوشش دے نال انسان کو حاصل تھی سکدیاں. نبی آمنا کوئی نہیں، نہ نبی کوئی آمنے تے نہ ہی صحابی کوئی آمنے. ہاں اگلیاں جڑیاں ایڈو چیزاں ایڈو مقامات ہیں تسا تے میں حاصل کر سکتے ہیں. شرط ہے نیت صاف ہوئے، عقل حلال ہوئے، صدق مقال ہوئے، پیچھے نتیجہ جڑا ہے وہ اللہ دی ذات تے چھوڑ ہے. اللہ تو حق تے میں کو توفیق نصیب فرماوے. وآخر دعوانا ان الحمدللہ.